گل سن زہرا بیگم۔ جی بولیں۔ جتھاں تک آپاں چگلی نہ چڑھائیے نا، تے اپنی روٹی ہضم نہیں ہوندی۔ اوہ تے مینوں وی پتہ نہیں ہوندی اے۔ ہاں۔ آپاں اوہناں نوں لڑانا اے، ٹھیک اے؟ ہاں۔ اوہناں نوں وکھو وکھ کرنا اے، اوہناں دا آپاں کدی سیٹنگ نہیں ہون دینی۔ اک اک کئی بندہ کر دے۔ ہاں، پھوڑ دینے نیں۔ فیر روٹی جا کے ہضم ہونی اے۔ روٹی ہضم ہونی۔ چل۔ چل، چل، جلدی کر، جا کے چگلیاں چکنیاں، جلدی کر۔ جاونیاں تاں ہن۔ تے چل نا۔ اماں، السلام علیکم۔ ماں جی، کی حال نیں؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ۔ السلام علیکم ماں جی، کی حال اے؟ ٹھیک ہو؟ ٹھیک، شکر اللہ۔ تیرے پتر کدے گئے دوویں؟ پت گئے ہن، صبح دے گئے ہن، ہل ہل واہونے نے تے پٹھا بھاڑا لیاونا ای نے، اوہ اجے گھرے کوئی نہیں آئے۔ اسی تاں ملن آئے سے تینوں، چلو مل لیا، چلو توں ہی ماں ایں۔ ہاں۔ تے چلو اسی کدی مڑ گیڑا مار لیساں تہاڈے کول۔ چلو ٹھیک اے۔ ٹھیک اے ماں جی، اوکے، اللہ حافظ۔ ٹوریا بلیے، توں تاں پچھاں بہوں بہوں ٹرنی۔ اچھا وی ٹری آنی آں۔ آپاں جے نال چگلی چلاونی ہو تاں گھرے ٹکرے ہی کوئی۔ تے کوئی گل نہیں، لبھ لینے آں، ایڈا کیہڑا رولا اے؟ چلو کوئی نہیں، فیر اپنا گیڑا لگ جاسی۔ چل ہاں، لال۔ میں مال نوں پٹھے پا پا فنا ہو جانا، میرا ترس وی کوئی نہیں کردا، ایسا میرا کوئی وی نہیں جمیا۔ آہ ٹوکری پئی اے۔ آ گیا کہے مال نوں پٹھے پا کے۔ ہور ہن کی، ستھر خانہ میرے گل پیا ہویا، پتہ نہیں کدوں مکنا اے۔ توں آودا کلے دا مرنا نہ کیتی رکھیا کر۔ کیہڑا زہری اے نا، اینوں ایندے حصے دے ڈنگر ونڈ کے اینوں دے چا۔ زہری نوں نا میں اک وال نہیں دیونا مال اچ، سانبھدا میں پیاں۔ کل نوں توں اپنی بڈھڑی جیہڑی سس میری، او سی آپاں نوں کائی شے نہیں دیونی۔ او میں نبیڑ لیساں، بعد وچ ساری گل کر لیساں۔ نالے گھرے اپنے تے لکڑی مکیاں پیاں۔ تسی ایہہ نکا نکا کم نہیں کر سکدیو؟ ظہیر میاں لکڑی وی نہیں لیا سکدا، ایڈا چودھری لگو ہویا۔ تے ہن اماں اپنی بنایا اوہنوں چودھری، آپاں نوں تے نوکر بنائی ودی اے ساریاں نوں۔ چلو کر لینا بندوبست، پر گھرے چل۔ بڑا سپیڈ اے۔ اماں، توں جیہڑا زہری نا بنایا نا تماشا تے ڈرامہ، مینوں نہیں چاہیدا۔ ظہیر، تینوں کی آکھیا؟ میری ولوں تیرا مال سنبھے نہ سنبھے، میرے کول نہیں پٹھے بندے، میں پا پا کھپ گیا۔ او آ جاندا اے، اوہنوں سمجھا لیساں میں، ٹھیک اے؟ اچھا۔ ہاں، تے توں پریشان نہ ہو۔ میں اج دی دیہاڑی پٹھے پاونے لگا، توں میرا جواب ہی جن مرضی ڈنگر دیویں تے یا دا حصہ پترا ونڈ لا۔ میں جاندا پیا، مال ڈنگر بھکھا کھڑا، اج میں پاونے نہیں پٹھے۔ تے آہ تیری نونہہ کھڑی اے، ایندے کول پچھ لا کی آہندی اے۔ ساڈا حصہ سانوں ونڈ کے دیوو۔ پترو، شر لوکی گلاں کردے ہن تے دو تن بھرا نیں تے رلے گزارا کر لئیے تاں چنگی ہوندی۔ ساڈا گزارا تیرے پتر کالے منہ والے نال نہیں ہوندا، سانوں تسی وکھرے دیو چا جیہڑی ساڈی حصے دی بھوں۔ لوکی تاں گلاں کرن والے ہوندے تے پٹن والے ہوندے، بچاون والا کوئی نہیں ہوندا۔ کنجر پٹھے پا پا کے اک گیا، توں اوہدا ذری نہیں سوچیا۔ میں جاندی پئی آں، چنگا، اللہ حافظ۔ آ جاندا تاں اوہدا نہ مکر سجا۔ چلو، کر لویں۔ اماں، تیرا پت نہ کوئی کم کردا، نہ کوئی کار کردا اے۔ اینوں کدے میرے پٹھے پا دتے؟ پتر، میں اوہنوں کہندا اے نا، سمجھا لیساں۔ تے توں کسے پاسے نہ ہلیں، تے میں سارا اوہدے نال کر لیساں۔ اماں، پریشان نہ ہو۔ توں کی کر لیسیں؟ نہ او کوئی کم کردا، نہ او کوئی کار کردا اے۔ ایتھے ہن وی میرا دیور تے دراݨی آئے، میرے نال لڑ لڑ کے گئے ہن۔ اوہنوں میں کداں ماریاں نا پٹھیاں چنڈاں، او بڑا بھج بھج کے کرسے۔ کدے بھج بھج کے کرسی، او کی آہندے ہن، گل چ پایا ڈھول تے کھڑکاونا تے پاونا ہی۔ اللہ خیر کرسے، توں پریشان نہ ہو۔ ٹری آ بھلیے، توں تاں پچھاں پچھاں قدم رکھنی۔ اچھا، چپ کر کے۔ گل سن، عمران تے نہ سی آ ٹکری اے۔ چل کوئی نہیں، مل جاسن، ٹینشن نہ لے توں۔ آ ویکھ آندا پیا عمران وی تے آسیہ وی۔ آ چلیے انہاں نال۔ لبھ گئے نی اوئے۔ ہاں۔ عمران، کی حال نیں؟ اوئے حال ٹھیک اے، تے جلدی گل دس کی یار، مینوں ہور وی بڑے کم نیں۔ او بٹھل دے منہ والا، توں تے پٹھے پا پا کے وی اکدا کوئی نہیں۔ یار کی کراں، یاب خانہ گل پیو یا کیوں ہے، تے میں بڑا میرے دل وچ کوئی نہیں وڑ ویندا، کڈا اوکھا کم اے۔ ہن سن لے میری گل، تیری ماں نہیں؟ ہاں۔ او آہندی پئی آئی، اسی کم کہ ایویں لینا اس پتر کول۔ اچھا۔ تے ظہیر نوں اساں رکھنا ویہلیاں۔ توں گیا ساڈے گھریں؟ ہاں۔ اے میں اج آ کے سارا نبیڑ لینا، کی اے ڈرامے نہ لائے ہن، مڑ سچے لوکی گلاں کردے نیں۔ نہ یقین تے میری آ بیگم کوں پچھ لے۔ چلو یار، تیرے تے کیہڑا اعتبار نہیں مینوں یار، میں ساری گل سمجھنا، میں گھرے جاساں تے نبڑساں۔ توں میری گل سن نی، چمچی دے منہ والی اے، تینوں خیال کوئی نہیں اپنے بندے دا۔ آ تے بٹھل دے منہ والی، منہ بند کر، وچ مکھیاں 36 وڑ جاسن۔ او نو! پر تہاڈا اک تاں کرنا اے بھلا، اتوں توں سانوں گلاں سنائی جانی اے۔ ایہو جے بھلا نہ کر، اسی بھلا خود جاننے اپنا کیویں کرنا۔ میں تینوں صرف حالات الٹا اسی بھلا کردے پئے، الٹا سانوں تو تو کردے جاندے نیں۔ اچھا ٹھیک اے یار، میں اگے بڑا پریشان ہاں، تے جاؤ یار، بعد چ میں سن لیساں۔ چل آ جا، آپاں چلیے۔ اماں! ہاں جی۔ گل سن میری۔ ہاں، حکم کر۔ ایتھے کون اپنے گھرے ہن ہونا اے نا؟ شانے دی بیوی تے شان علی آیا، بس ایتھے چاہ پانی پچھیا نے تہاڈا، تے او چپ کر کے وگ گئے نے، اسی مڑ۔ کوئی ہور گل بات ساڈے بارے کوئی کری؟ کوئی سانوں تاں پتہ ہی کوئی نہیں، ایتھے آن چاہ چو پیوائی۔ اوئے اماں، توں میرے بارے بڑیاں بڑیاں گلاں کیتیاں، میں ہن انہاں کوں سن کے آندا پیاں۔ پتر، میری گل سن، لوک تاں ہن چوئیں لا، چگل چا، ٹھیک اے؟ کائی گل ہی نہیں میرے کول ہوئی کسے قسم۔ اوئے اماں، جھوٹ نہیں ماردے، توں آپدے پتر نال رلی ہوئی اے، توں سارا کچھ انہاں، مینوں پتہ کی آکھیا اے؟ بھئی عمران کوں پٹھے ایویں پواونے تے کم وی کرواونے تے اینڈ تے اینوں شے وی کوئی نہیں دیونی۔ اونوں میں پچھ لینی آں سارا کچھ، کوئی اس بنا گل تہاڈا پچھیا نے، چاہ میں پیوائی، وگ گیا۔ اچھا، اینوں پچھ، اے وی جھوٹ ماردی، دس۔ ایویں آکھدی پئی ہائی، اوندی سوانی وی تے شان علی وی۔ اچھا۔ تے ہور؟ پتر، میں تاں سنے کائی نہیں، لوکی تاں کچھا مار کے گل کرن آلے۔ تے تسی میری گل ماں دی تے یقین کر۔ اسی تیرے مال نوں کوئی نہیں سانبھنا ای۔ جا آپدا ظہیر کوں سنبھال تے توں سانبھ جیہڑیاں توں گلاں کردی آ۔ چلیے۔ اے ساڈا نوگی نوہ کوں سنبھال، اسی کوئی نہیں سنبھالنا۔ دیکھیاں دے پتر دے چالے۔ پتر۔ ہاں۔ تیرا دیور تے تیری درانی، او میرے نال بڑا غصے چ گئے ہن، کسے چگلی چلائی تے او واویں نہیں میرے آکھے نہیں رکے تے وگی جانا نوں سد لیا۔ گئے تے بڑے غصے دے وچ ہن، پتہ نہیں اندر ہن کہ نہیں۔ او پتہ چھپکلی چ بہوں غصہ۔ وے دیورا، نی درانی رک، گل سنو۔ آ گل تاں سنو، رک جاؤ۔ گل تاں سن لو، میرا کالے منہ والا دیور، رک تاں سہی۔ اسی اس گھر وچ جا کے قدم ہی نہیں پاونا۔ الٹا توں آ کے سانوں مناویں نا، تے الٹا توں سانوں کالے منہ والا سدے کھڑے۔ چل ایڈی چٹے سائیں والی، چل جا، اسی جاندے نہیں تہاڈے نال۔ او میں پیار نال آہندی پئی آں، میرا تاں سوہنا دیور اے، میں پیار نال اونوں آکھ رہی۔ اچھا، توں منت کرن دے بجائے توں سانوں ایتھے بے عزتی پئی کرنی ساڈی۔ نہیں، میں بے عزتی کوئی نہیں کردی پئی آں، اماں سدی پئی، ہک واری گھرے چلیے۔ اسی اس گھرے نہیں جاونا، شریکاں نوں گلاں کردی توں، الٹا اسی بے عزت ہوئیے گھرے جا کے۔ ہک واری میرے آکھے تے گل سن لو۔ اچھا، ہک واری وگ چلیے، سن لینے آں کی آہندے، کیہڑا منہ چ پا لینا آپاں نوں کسے اوتھے۔ او وی تیری عزت نوں اسی جاندے، توں موڑی میری درانی اے۔ چل ٹر۔ چل آ جا۔ اماں، میں لے آندے نی، بڑے اوکھے منا کے لیاندے ای نی۔ اچھا۔ پہلے سوچدی نہ ہئی تے مڑ ہن مناون واسطے۔ ایتھے بہو۔ اوندا کالا منہ ڈاڈھا میں کٹیا اے۔ میں کہا تینوں حیا نہیں آندا؟ آ چل عمران۔ ہن ساڈی کوئی کسر راہندی تاں بے عزتی ہور کراونی، دسو۔ ایتھے بہہ جا دیورا۔ نہیں، نہیں پتر، کہ توں بے عزتی کراونی، اونوں میں بڑا پھنڈیا کالے منہ والے نوں، میں کہا بعد آ۔ ایتھے اس گھر وچ میں تاں رہساں، نمبردار نوں سدنے آں، ایندا فیصلہ کرینے آں۔ نالے او شانے والی جیہڑی گل اے نا، توں آہنی او جھوٹ ماردا اے، اونوں میں نمبردار نوں فون کرنا۔ تے او وی ایتھے نالے اسی شانہ، ایتھے سچی گل، او کدے وی نہیں جھوٹ۔ سوچ لے لمبردار نوں، ماں تے نہیں یقین۔ توں تاں پتر نال رلی ہوئی، تیرے نال کیا یقین میرا؟ ہیلو، نمبردار صاحب، گھرے جھگڑا بنیا کھڑا، اک واری گھرے آ توں، شان علی نا تے اوہدے گھر دے، انہاں نوں وی لے کے آونا ای، جلدی آ۔ میں اتھے مینوں سدیا نے، تہانوں اتھے لے کے میں جانا۔ فون کیتا عمران نے۔ چلو جی، جاندے تاں پئے آں تیرے نال لمبردار صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ گئے جی نمبردار۔ کی حال ہے بیٹا؟ ٹھیک ہے چاچا، توں سنا۔ ہور ٹھیک ہو بھیناں، کی حال ہے؟ اچھا نمبردار صاحب، میں کرسی لیاؤنا ایتھے۔ لے آؤ، لے آؤ۔ لیا، لیا کرسی دے۔ ایتھے بیٹھو جی۔ میں پیڑھی چا کے بہنا تیرے کول۔ ہاں بھئی عمران، توں جو آکھیا ہے شان ہوراں نوں نال لئی آویں، میں انہاں نوں وی نال لے آندا ہے۔ تے دس ہن کی گل ہے؟ گل ایہہ ہے، مائی نوں ایہہ کوئی کر گئن گل ایتھے گھرے، تے مائی وی سانوں دسدی نہیں پئی سدھی گل ہے۔ جی۔ شان علی جھوٹ نہیں ماردا، اینوں ایہہ گل پچھ بھئی ایتھے آکھ کے گیا عمران کوئی پٹھا باڑا پواونا سی، کوئی شے وی نہیں دیونی۔ شان علی نوں پچھو ایہہ تے گل ویڑے۔ تے رولا کی ہے تہاڈا، بھراواں دا یا کی ہے؟ ساڈا دوواں بھراواں دا رولا ہے، زمین کھاتے دا رولا ہے، مال دا رولا ہے۔ اے میرا سائیں نوکری کردا سارے پورے مال دی، تے آ بندہ ہیرو بن کے سڑکاں تے پھردا۔ او تریڈیا، توں وی ہتھ لا لیا کر کسے کم نوں۔ تریڈیا، تیرا قد چھوٹا تے بھراواں دا حق نہیں کھائیدا ہوندا۔ تے میں کیہڑا بھرا دا حق کھانا؟ ساری دیہاڑی ایہہ ہے وی صبح نہا دھو کے نکل جانا، مینوں بیلیاں نال کم ہوندے نے۔ بیلیاں نال کم ہوندے نے تے حصہ نہیں لینا توں کھاتے چوں تے مال چوں؟ حصہ تے مڑ میرا بندا ہے، میں لینا نہیں؟ کوئی تیرا حصہ نہیں بندا۔ اے گندے منہ والا، مینوں بدنام کیتے ونا رل کے نال کرے، بھرا دے کم تے مت نہیں آندا۔ تسی ایہہ دسو، انہاں نال تہانوں کی کم ہے، شان نال تے اوہدی بیگم نال؟ انہاں نال ایہہ کم ہے، جیہڑی ایتھے گل کر گئے نے، او سچ نروچا گل دا کرنا، سچی کہ جھوٹی ہے؟ جو بھائی ماں تیری گل کیتی ہے بھئی عمران نوں کائی شے نہیں دے۔ ہاں، مائی میری گل توں پچھنی ہے شان نوں تے شان دی بیوی نوں۔ ایتھے انہاں نوں بوا کے ساڈے سامنے پچھ۔ ایتھے آؤ۔ ایتھے آؤ، ایتھے۔ ہاں چوہدری۔ ایتھے بوا کے نا۔ او لمبردار صاحب، ایتھے بہہ جاؤ۔ ایتھے آ کڑیے۔ ایتھے آؤ۔ آ گئے۔ ایتھے بہو، ایتھے۔ ایتھے بہو۔ ایتھے منہ اینوں کر لو بھاویں، منہ اینوں کر۔ ایتھے بہو، ایتھے توں ایتھے آ، ہاں جی، منہ ایتھے آ، ایتھے۔ بہہ گئی چوہدری صاحب۔ میں تیرے کولوں گل پچھنی ہے، تے تسی چغلیاں کیوں چیندے نے؟ اسی چغلیاں نہیں چائیاں اگے، آ دس ہن کیہڑی چغلی چائی آ؟ چغلی اسی تاں بھائی چائی کوئی نہیں، او تاں ایویں مائی کوڑ مریندی بن بن کے۔ او کوڑ مریندی ہے۔ اوئے یار آرام کر کو، اوئے۔ پچھدا نہیں پیا چوہدری ساڈے کول۔ بند کر۔ چوہدری صاحب۔ او کڑیے۔ جی چوہدری صاحب۔ تسی اگے وی تہاڈیاں شکایتاں آئیاں نے بھئی ایہہ بڑی چغلی چیندے نے، بھراواں بھراواں نوں تسی لڑاون دی کوشش کیتی ہے۔ چوہدری صاحب، جیہڑی ساڈی اسی حق دی گل کیتی ہے، ناجائز نہیں کیتی۔ او مال سارا دن کم کردا تے او جیہڑا لیر دیاں مچھاں والا ہے، ٹھیک ہے، سارا دن بودا وا کے پھردا رہندا۔ اسی تے اینی گل کیتی، اینی گل کرن چ کیہڑا جرم ہے؟ تے تہاڈی انہاں نال رشتے داری ہے؟ کوئی رشتے داری نہیں۔ کوئی رشتے داری نہیں تے کیوں تسی مرکائیاں چیندے نے، بھراواں نوں لڑائیندے نے آپے؟ چل توں تاں کن پھڑ نا۔ پھڑ لے۔ اوئے، اوئے، میرے کن پھڑ لیا توں۔ اوئے، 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 چھڈا، اوئے، چھڈا میرا۔ توں میرے کن پھڑے نے؟ میں چوہدری آں ایتھوں دا، تے میرے کن پھڑے نے؟ مینوں پتہ نہیں سی چوہدری صاحب، سوری۔ توں ہی پھڑ کن۔ لے چوہدری صاحب۔ چوہدری ایداں ہی اے کردے، ویکھ تیرے نے وعدہ انہاں نے ایداں کیتا ہے۔ انہاں بالکل ایہو جیہے شیطان نے، ایہو جیہا ویکھنا نہیں۔ چل کے انہاں نوں ڈیرے چ بنھو۔